ونستعينك يا رسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوا فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. با آواز بلند روشی محبت نہ پڑھیے. الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک. بھائی آپ با آواز بلند پڑھیے. آپ کافی دیر تو بیٹھے ہو لیکن اس طرح سے نہیں نہ ہوئے گی. حضور کی ذات سے درود بلند آواز نہ پڑھیے. الصلاۃ والسلام علیک یا مولا علی سرکار دا جدوں صحابہ ویندے ہیں نا بھی کو منکر علی پاک دا تے مڑو نعرہ دب کے مار دے ہوندے تے نعرہ حیدری تاں مار دے ہوندے بھی جڑا منکر ہے انہاں دے سامنے نعرہ مارن دی چاسی اوتھے ہوندی جتے منن والے نہ ہون. حضرت ایڈی خاموشی نال تے گل نہیں نہ بننی. تو تسی جاگو گے انشاءاللہ. بس درود شریف ذرا محبت نال پڑھو. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. اللہ وحدہ لا شریک دی حمد اور ثنا تو بعد نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے درود و سلام دا نظرانہ عرض کرن تو بعد دعا ہے رب ذوالجلال دی بارگاہ دے اندر ساڈے اس بچے نے بڑی محبت اور محنت نال بڑی سونی محفل سجائی ہے. محمد احسن علی چشتی صابری صاحب تے اے بچہ پھر سانوں پیارا بھی ہے, ساڈا مرید ہے, وہ محبت بھی ڈھیر کردا ہے. حضرت آپ بڑی دیر تو بیٹھے ہو اور رات دے 11:30 ہونے والے نے. تھکتے نہ ہو گئے؟ میں اکثر پڑھتا ہوں نا کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں, میاں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں. بھائی جنوں سائیں بلان وہی سفر کر کے جاندہ ہے, وگرنہ اس وقت بندے نیند پوری کردے نے, سوندے نے. اور تسی اگر اتنی دیر تو بیٹھے ہو تو وجہ تے صرف ایک ہی ہے نا. میں یہ نہیں آندا بے تسی میرے واسطے بیٹھے ہو, نہیں. میں نہیں تو کوئی اور ہوئے گا. کتنے حضور دے مدح خان ہیں, کتنے حضور دیاں تعریفاں بیان کرن والے نے. تسی محبت رسول لے کے بیٹھے ہو, اللہ تہاڈا بانا قبول کرے. عزیزان من اسی الحمدللہ حضور دے غلام سچی تے سچی محبت کرن والے ہاں. بس ایک کم ہن کرنا ہے. اگلے دن میں چنیوڑ نعرہ مروایا تے انہاں بھائی سونا نعرہ ماریا تے تسی ہن جدے میں منہ کرا کے تے جنہاں نوں سنان واسطے نعرہ ماریا ہن انہاں دے وچ آ کے بیٹھے. کوئی باڑا پرچہ ہویا تے میرے تے ہی ہونا ہے. میری فوٹو بھی لگی ہے, پتہ بھی لکھیا ہے اتھوں دا ہے.
جے کدے نیٹ تے سرچ مارے نو تے اوتھے بھی لب جانا بھی آ بندہ آئے دونوں گھبران دی لوڑ نہیں تواڈے نا شاہ انہاں کو نہیں آوندے ہونے ٹھیک ہے تے ذرا سینے دا زور لا کے نا ایک واری پتہ لگ جاوے سائیاں بھی کو رسول اللہ دے غلام بیٹھے نے سینے دا زور لا کے نعرہ مارنا ہے تے انج کر کے مارنا ہے بھئی تانوں بھی پتہ لگے بھی واقعی نعرہ وجے ہے لواواں ہن میں نعرہ تاجدار ختم نبوت بھائی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اور زور لاؤ اور زور لاؤ جنہ لا سکتے ہو اسی آکھن جو گے ہوئے سونیا عمل تے پلے کوئی نہیں پر تیرے گستاخ تے تیری ختم نبوت منکران دے وچ بہ کے اسی نعرے ضرور تیرے مارتے رہے ہیں تے انہوں نے دس دے رہے ہیں آج بھی ساڑھے سینے دے اندر حضور دا پیار زندہ ہے حضور دی محبت حضور دا عشق زندہ ہے حضور دے نا تو مر مٹن دا جذبہ آج بھی ہے کل بھی ہاں تے ساڑھیاں نسلہ اچ بھی رہے گا تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت او سمجھ دے نبی اسی بار محفل نہیں کرن دینی پانی چھٹ دینا تے نہ محفل کرانی کوئی نہیں بھائی تسی نہ کرن دے ہوتے سنی جتھے بھی بیٹھا ہویا سونے دا نہ لیندا رسی وہ تے باہر نہیں نہ کرن دیتے تھے ایتھو کڑا باہر آواز جاندی نہیں انہاں سانو باہر نہیں بان دیتا ہے یہ نا چلو اسی اندر بہ کے آواز تے باہر کٹ سکنے ہیں اس میدان اچ آواز تے ساڈی گونج سکتی نہ ذرا پھر نعرہ ماریے تاجدار ختم نبوت حضرت بلال حبشی نے حضرت صدیق اکبر نے فرمایا بلال ماراں جو پوندیاں نہیں تو تو انج کر بھی نا مٹھا لے لیا کر لے لیا کر پر مٹھا مٹھا لے لیا کر بچ جاویں دا شریعت اچ اجازت بھی حتیٰ کہ کفریہ جملہ بولن دی بھی اجازت ہے جان بچاؤ یہ کم حسین پاک بھی کربلا دے میدان اچ کر سکتے ہیں جان بچان واسطے یزید دی بیعت ویسے کر سکتے ہیں پر سائیاں جان دے کے دسیا ہے بھی جڑا سونیا پیچھے جان دین دا سواد ہے وہ جان بچان دا ٹھٹ نہیں حضرت بلال حبشی فرماندے نے 2 دن میں چپ رہا سیلوی صاحب شاہ جی میں 2 دن چپ رہا پر تریجے دن جدو امیہ میرے سامنے آیا نا تو میں مڑ اللہ دا نعرہ بلند کیتا میں مڑ سونے دا نا اچھی اچھی لیا تو اس مڑ میں مارنا شروع کر دیتا تو میں نے صدیق آکے اندے نے بلال تینوں جو آکھیا ہوڑی ہوڑی نہ لے لیا کر تے آکھیا بلال 2 دن چپ رہ کے ویکھیا پر سواد نہیں آیا جڑا یار دا نام ہی لویے تے مڑ مارا بھی پون جڑا او نہ ٹھٹے نا او سواد نہیں کدیں ویکھیا تو اس واسطے دونوں مار کو نہیں پئی ٹھیک ہے مار کو نہیں پئی آئے بیٹھے ہیں انہوں نے گھر وقت تو وقت دے وے بھائیا کسے دی دشمنی کسے پیچھے جان ٹر جاندی کسے دی کلیاں پیچھے کسے دی کسے لڑائی پیچھے جے ساڑی اس گل تے جان ٹر بھی جاوے تے ان دے تو وڈا اعزاز کیڑا ہو سکتا سونے دا نہ لیندا بندہ مر جاوے بھائی جین دونج بھی تے جانی نہیں او شاعر لکھے نا کوئی مٹھا مٹھا پانی ہے جند لا مدنی دے نامے اونج بھی تے جانی یہ اونج بھی تے جانو جاگ گیا ہے اونج ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے موڑے کوئی نعرہ مارو تاجدار ختم نبوت مٹھے ہو گئے ہو یار انجتے نہیں سارا زور آج لا چھڑو آج ہی تے سواد ہونے نعرہ مارن دا تاجدار ختم نبوت اے نکڑ میں نو لگ پتا جاوے ایک دو بڑی ہے تتامی ماں کانا محمد ان لکھیا ہوندہ ہے وہ دو بڑی ہے چنے اوٹے تتامی لکھیا ہوندہ ہے چمہ پاس ہوئے نا بورڈ لا دیتے نے ختم نبوت دے اگے بورڈ لائے انہیں تو ہن توڑ آکے آندے نے ختم نبوت دے نعرے مار کے تے سانو چڑھاندے نے تے میں کہا ہاں ساڑھا مقصد ہی تو انہوں چڑھانے اے نبی دے من کرو
سن لو اسی مانگے دہل نعرے مار کے دس دے پیا اور ساڑھے سینے جو حضور دا پیار موجود ہے تاجدار ختم نبوت ہن تقریر بس چنا کریں گل حق ادا ہو گیا بھائی تساں بھی حق ادا کر چھڈے تقریر اگے تساں سن لیاں سریلیاں نعتاں بھی سن لیاں شاہ جی کولوں بھی کچھ نہ کچھ تساں سنیا ہونا ہے جی اسی بھی سنانے مجھے نہ چیک کردے پے ہاں بھی آندے کی نے بلا اس گل اللہ اکبر کبیرہ عزیزان من بات پتہ ہے کیا ہے اسیاں حضور دے دیوانے تو حضور نال پیار کرنے ہیں تے جیڑا جیڑا حضور نال پیار کردہ ہوئے سانو پیارا لگدا جیڑا جیڑا سونے نال پیار کردا سانو پیارا لگدا میرے سونےاں من موہنےاں میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے سونیا تیرے دشمناں نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے جڑا تیرا دشمن ہے ساڈا کچھ نہیں لگدا ہاں جڑا حضور دا دشمن ہوئے رب نو بھی وہ چنگا نہیں لگدا چپ کرو ہے کی گیٹ بیٹ اپنی شروع کیتی ہے چپ کر کے جدو حضور نے اعلان نبوت فرمایا نا تے سارے نال بڑا ابو لہب ٹپیا تو حضور دے بارے غلط الفاظ بولے جواب میرے مصطفیٰ نہیں دیتا جواب رب دیتا ہے رب فرمایا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب اللہ نے پوری صورت نازل کر کے فرمایا او ابو لہب تو میرے محبوب دے بارے گلاں کرنا ہے جا تیرا ککھ نہ رہے رب کسے نو بد دعا دیتی ہے کدی سنیا ہے رب بد دعا دیتی ہوئے پر یار دی واری آئی ہے تو رب بد دعا دیتی رب آندہ پہ ابو لہب تیرا ککھ نہ رہے تیرے ہاتھ ٹوٹن یہ تو مطلب ہے اللہ نو اپنے یار نال پیار بڑھائے اللہ نو اپنے محبوب نال بڑی محبت ہے بڑا پیار ہے تے پیار ہے ہی تے تاں ہی تے کدرے فرماندہ لا اقسم بہذا البلد محبوبہ جتھے تیرے قدم لگے نے میں نے اس شہر دی قسم ہے سورت پڑھی اتو پتہ لگا سورت مکی ہے یا اللہ سونیا کیا مکے شہر دی قسم تاں اٹھائیا اتے تیرا گھر بیت اللہ شریف خانہ کعبہ ہے قرآن جواب دے گا نہیں یا اللہ قسم تاں اٹھائیا کعبے دے ارد گرد 300 نبیاں دیاں قبراں نے قسم تاں اٹھائی جواب ملے گا نہیں یا اللہ سونیا اتے حضرت حاجرہ تے جناب اسماعیل دیاں قبراں نے قسم تاں اٹھائی قرآن جواب دے گا نہیں یا اللہ سونیا اتے نال صفا تے مروہ نے جنہاں دے بارے تو فرمانا ان الصفا والمروہ من شعائر اللہ صفا تے مروہ اللہ دیاں نشانیاں وچوں ایک نشانی ہے یا اللہ قسم تاں اٹھائیا قرآن جواب دے گا نہیں یا اللہ سونیا ایتھے میدان عرفات ہے تاں قسم اٹھائی جواب ملے گا نہیں یا اللہ مینات مزدلفہ دے میدان نے قسم تاں اٹھائیا جواب ملے گا نہیں یا اللہ قسم کیوں اٹھائی فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ ایتھے میرا یار وسدا ہے پیار ہے تے شہر دیاں قسماں پہچاندا ہے بھائی صاحب جنہاں نال پیار ہوئے وہ پیارے لگدے نے جس محبت دی میں پہ گل کرنا وہ خالص تے مخلص محبت ہے وہی حقیقی محبت ہے وہی سچی تے سچی محبت ہے پر گل پیار دی جو دنیا داراں نال پیار ہو جاوے نا حضرت جی تے لیلا دے ہاں نا مجنوں جڑا عاشق وہ کتے دے پیر پہ چومے کتے دے پیر کو چومدا ویکھیا
انہوں کچھ کیا ہوں کتیاں دے پیر بھی چومن لگ پے تو سکیا کتے وچ کمال نہیں پر جیڑی گلی چ لگ کے نا وہ گلی میری لیلا دی میں تاں حیا پیا کرنا حضرت محبت ہو جاوے تے لیلا دی گلی دا کتا بھی پیارا لگدا ہے یہ دنیا دی محبت ہے مثال سمجھان واسطے دیتی ہے بلا تمثیل میں کوئی یہ مثال جڑی ہے اس واسطے نہیں پہ دیندا بھئی یہ دا مطلب میں انہاں نال رلانا چاہنا نہیں دنیاوی لیول تے بندے سمجھدے نے سوچدے نے میں مثال اتاں پہ دینا بھئی جے دنیا داراں نال پیار ہو جاوے تے بندے نو پیار اس حد تک ہو جاندا ہے تو پیار کر آمینہ دے لال نال تیرا مل پہ جائے حضور نال عشق کرو حضور نال محبت کرو اے او آ جاؤ پتر لنگو بھائی لنگو جنہ جانا ہے نکلو پتر کوئی روڑا میں تے ڈھیر سارے بیٹھے دس دے جتیاں لب لین دے ہونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ سلطانیہ اور تے نہیں قرآن دا جڑے بیٹھے ہاتھ چوکے در آکھو سبحان اللہ اللہ فرمایا جدو تسی اپنیاں جاناں تے ظلم کر لو تے میرے یار دے بوے تے آ جاوے رب کدے گلے ہے کدے بوے تے یا اللہ سونے روئے زمین تے مسیتاں ڈھیر ساری ہیں ہر مسجد نو تیرا گھر آکھیا جاندہ ہے اے کیوں نو آکھیا جدو جان تے ظلم کر لو تے میرے بوے تے آوے جدو اپنی جان تے ظلم کر لو تے تینوں بندیاں نال پیار کو نہیں مولا جواب ملے گا اللہ بھی پیار کرتا ہے اپنے بندیاں نال بڑی محبت کرتا ہے بندہ ایک کتھرو وا ہے تے رب معاف چا کرتا ہے بڑا بوا یار دا کیوں وکھایا پھر میرا محبوب دا بوا ایک تھان تھان دے کوئی نہیں جو میں اللہ دے گھر نے بنے ہوئے دربار مصطفیٰ ایک کے مدینہ شریف مڑے وے بھی ضروری نہیں بھی بندہ اتھے اپڑے تے گال بن دی گال سنان آلے دے ویچے کو جو ہونا چاہی دا ہے بندہ دور بیٹھا بھی ہوئے تے آمینہ دلال فریاد سن لیتا ہے اے تے میری سرکار نے نا غلامہ دا عالم ہے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ فرماندے نے میرا مرید مشرق وچ ہوئے تے میں مغرب چوہاں تے فاصلہ مارو کننا بندا ہے مشرق ایک نکر مغرب ایک پاسے تے فرمایا اوتھے بیٹھا مارے آواز عبدالقادر جیلانی دی آواز بھی سنے گا تے او دی مدد بھی کرے گا باو سرکار بھی آکے نا سن فریاد پیران دے پیرا تے میری عرض سنی کن دھر کے ہو جی اللہ اکبر کبیرہ میرا تے دلہ مٹھی مٹھی تقریر کرن تے تو اڈے نال ٹیل جڑا نا وہ شاید آج نہ ہی لگدا کدی مٹھی مٹھی بھی سن لیا کرو کیا تسی بھی انہاں کوئی مندے ہو جانو بھی پیر چنگا پڑھدا پیا ہوئے تے تاں ہی چنگا لگدا ہے اس لیول تو ہٹ کے منو پیرانو یار آج مننا آئے تھے وہ تقریر سناندہ بندہ ہوئے تھے تاں یہ چنگا لگے یہ منن دا لیول کوئی نہ ہوئے عزیزان من حضور سلطان العارفین بہو سرکار بولے تے آپ فرماند نے سن فریاد پیرا سنی گلے در کے
کپراں دے جتھے مچھل بیندے ڈردے بیڑا اڑیا ہے میرا ویچ کپران دے کپر کنو سدن کدی تسی دریا یا سمندر تے جاؤ نا تے جتھے پانیاں جو گھوم کے جا رہا ہوئے نا تھلے اتھے گہرائی بہت زیادہ ہوندی تے باو سرکار فرماندے میں نے بیڑا اتھے پھسیا پیا ہے جتھے مگر مچھ بھی ڈردے نہیں جاندے تو سونے میں ایڈی مشکل اچھا اپڑ دائیں عزیزہ نے من فقیر نے عقیدہ دیتا ہے کہ فقیر عام فقیر نہیں آپ دے خلیفہ ہوئے نے اور ایسے خلیفہ زان کے جنہوں حضوری ہوندی سی حضوری دا مطلب سمجھ کہ جڑے حضور دی بارگاہ حاضر ہوندے ہیں باقاعدہ اتنے پائے دے آپ دے خلیفہ زان اور جڑا انہاں کول آویا انہاں گلا رکھیا جندے وچ 100 روپیہ پاندے سن اون والے جے تے دعا انہاں دی جڑی وہ منگاندے ہیں قبول ہونی ہوئے تو آندے ہیں رہ ران دے پیسے تے جے اگلے دی گل نہ بننی ہوئے تو فرماندے ہوندے ہیں بھی اپنے بھئی پیسے کٹ لے جو ایک دیڑے انہاں دے بوئے تے 2 سید زادیاں آئیں 2 سید زادیاں انہاں کہا جی ساڑھے برانو سزائے موت دا فیصلہ سنا دیتا ہے قاضی نے جج نے ہے بے قصور اسی حلفن کہنی ہے دعا کرو کسی طریقے وہ پھانسی تو بچ جائیں تھوڑی دیر تو بعد شیر اٹھا کے انہاں فرمایا بھئی ایسا نہیں ہو سکتا تقدیر چیئے لکھے جڑی تقدیر ہے انہوں میں کیوں میں بدل سکنا وہ سید زادیاں روندیاں ٹر گئیاں اور بابے آکھے جو اپنا 100 روپیہ کڈی لے جاوے جی وہ لے کے جدو واپس آئیاں نا تے انہاں دی جڑی بزرگ مائی سی اس کے پتر کی بنیا انہاں کہا جی بڑا شہرہ سی بڑی شہرہ سی اس فقیر دی بھی جڑی دعا کرے اللہ قبول کردہ ہے لیکن انہاں فرمایا بھی نہیں انہی قسمت معافی کوئی نہیں انہوں سزائے موت ہر حال ہوئے گی اس کے پتروں دونوں منگن دا وال جو نہیں آیا چلو میں چل دیا مائی صاحب آ گئی حضور باو سرکار دے خلیفہ دے کو اوس آگے آگیا بھئی اے ساڑی پریشانی ہے تے مہربانی کرو یہ دا کو حل کڈو انہاں آگیا بی بی جی تسی سید زادیاں ہو تو اڈے کولوں نہ تے کوئی نہیں تے میں کی کر سکنا اللہ دی تقدیر اللہ دے فیصلے میں کچھ بھی نہیں کر سکتا لہذا پھانسی انہاں نے حالے ہوئے گی تے سید زادی ایک جملہ بولیا اس آکھیا جے تو کچھ نہیں نہ کر سکدا تے مڑ قیامت دا دہاڑا ہو سی تے گریبان تیرا ہو سی میں پھڑ کے حضور دی بارگاہ تینوں لے جانا تے میں تیری شکایت لانی جدوں مائی نے جملہ بولیا نا فقیر چپ ہونے تو بعد اس آکھیا اماں جی 100 روپیہ بھی رہا ران دیو تے جاؤ ٹر جو بچہ تہاڈا آزاد ہو جائے گا جاؤ ٹر جو بچہ تہاڈا آزاد ہو جائے گا بھائی صاحبہ جملہ ہی بڑا ڈاٹا بولیا بھی قیامت والے دیڑے گریبان تیرا ہوشی تے ہاتھ میرے ہوشن تے میں حضور دی بارگاہ تیری شکایت لاواں گا حضرت جی دیڑا آ گیا گڑ موڑ جتھوں مڑی دا نا باو سرکار جان واسطے اتھے آپ پڑے نے تے آپ دے استقبال واسطے سلطان العارفین باو سرکار خود کھڑے تے باو سرکار پتہ کی فرماندے نے چنگی نو کیتی چنگی نو کیتی مرید حیران نے
بھئی اے خلیفہ تے پیر رمز کس تے گل پہ کر دینے کوئی سمجھ نہیں آ رہی تو آن دینے حضور میں کی کردہ ہوں سید زادی آئی تے میرے بوبے تے آگئی آئی تے میں نہ دی آئی بے جتوں نہ کام کیتا تے قیامت آلے دیاڑے مڑ میں حضور دی بار گئے تیری شکایت لاندی تے حضور میں تے کی کردہ میرے کو چارہ ہا میرے کو واس ہا تے سرکار باو سے فرماندے نے چنگی نو کیتی بیلیا چنگی نو کیتی وہ فرماندے مرید آندے نے سانو اس گل دی کوئی سمجھ نہیں آئی وہ بھی ٹر گئے سرکار بھی ٹر گئے جس وقت اس سید زادے نو پھانسی ہونی آئی نا انہوں پھانسی تو آزادی مل گئی پھانسی رک گئی ادھر پھانسی رکیے ادھر اس خلیفہ دا انتقال ہو گیا مریدہ پوچھا حضور گل دی سمجھ نہیں آئی تو سرکار فرمایا جدوں اس سید زادی آکھیا نا میں حضور دی بارگاہ تیری شکایت لانی ہے تو اس وقت انہا ہاتھ اٹھا کیا کیا مولا بڑی ڈاڈی گل ہو گئی ہوں اس تو اگا میرے کو کچھ نہیں رہ گیا تو جان ہی لینی ہے نا اس سید دی جان بچا شڑتے میری جان لے لے انہا اپنا آپ وہ سید پچھے قربان کیتا ہے مولا جان ہی کڑنی ہے نا ان دی چھڑ دے میری کڑ لے اللہ پاکی دی جان لے لے ایسے لوگ سنو جنہ دا شیر نہ سمجھو گل دی گہرائی نو سمجھو جنہ دے خلیفہ ایڈے پائے دے آئے ڈائریکٹ فیض یافتہ نے مولا علی سرکار کو حضور سلطان العارفین بہت سکتا حضور دی بارگاہ دے اندر مولا علی لے کے گئے نے آپ میرے حضور نے فیض عطا فرمایا ابو بکر عمر فاروق عثمان غنی مولا علی سیدہ پاک تک سب نے فیض عطا کیتا ہے عزیزان من ایو ہستی نے تکل پہ کر دے لیں مدد منگ دے پہنے یارویں والے پیر کو تے آپ رد کر دینے سونے بیڑا اڑے میرا وچے کپران دے جتھے مچھلا بیل دے ڈر دے ہو پیر جیلانی محبوب سبحانی میری خبر لیو جھٹے کر کے کر کے ہو آپ فرماندے نے پیر جنہ دے میرا باہو جو کدی لگ سن تر کے جنہ دا پیر غوث لازم ہوئے تے بھائی صاحب کنارے تے انہاں نو اس پیر لا لینا ہے جنہ آمینہ دے لال تے نظر رکھی ہوئی جنہ حضور تے نظر رکھی ہوئی بھلا انہاں دی گل نہ بڑھ سی اصل مسئلہ اے بے تے جتوں کم خراب ہویا پیا وہ اے بے بھی اساں یاری دا روخ کسے اور پاس میں موڑیا ہویا کسے نال عشق ہویا پیا کسے نال عشق ہویا پیا میں تو سن کے حیران پریشان بھی ہاں اس امت دا بڑھنا کی آ رہا جے گھر دعا کیتی ہے تو نہ کہ جی دعا کرو ساڈی بچی گھر بیٹھی ہے یہ دے کول بچے بھی نے تیندا خاوند نال سلوک نہیں کردا پیا تے میں کہ انہوں کوئی اور پسند آ گئی ہے انہاں کہ جی رولا ہے نہ ویاہ پہ کھلوندے نے تے نہ بغیر وفین والے پہ کھلوندے جنوں پوچھو وہی عشق دا رولا لائی بیٹھے جنوں پوچھو وہی آندا مینوں محبت ہو گئی میں مر جانا میں کیا کملیا بی بی نال محبت کیتی بیٹھے بڑا کملا نے مرد ہو ہوندا ہے
بھائی صاحب بندہ ویکھے تے پتہ لگے مرد ہوندا پیا مرداں نوں محبت بیویاں نال نہیں ہوندی اور محبت نہیں کرنی چاہیے اپنی بیوی نال جڑی حق حلال دی ہوئے تے اللہ دے چھڑے تے او بھی ماں پیو دی مرضی دے مطابق کرنی چاہیے دھکے نال جے کریے تے مڑ ذلیل بعد چوی دے تے میں نہ ماں پیو نو ہے چنگا تواڈے تے جو اے مصیبت مگروں پہ لاندی ہے جتھے آکھن کر چھڈیا کرو کل نو اے تے کون آکھن جوگے ہو سن بے تساں میرے متھے لائی او جے لکل نو لتر پویس نا تے مڑ ماں پیو کے لے پترا لے سواد اساں تے تیرے متھے کوئی نہیں لائی ہے اپنے متھے آپ ہی لائی ہے پتہ نہیں بندے کیڑے پاسے ٹر گئے نے کوئی سمجھ نہیں ہوندی من جی محبت ہوگی من جی عشق ہو گیا ہر دوجے گھارے روڑا ہے وویتیاں نو عشق ہویا تے ان وویتیاں نو ہویا یہ ہو جان والی شے ہو جاندی ہے پر میں نہ اس بندے نو سمجھ جانا چاہیے جدوں انہوں سمجھ آ جاوے یا کوئی سمجھان والا ہوئے تو انہوں سمجھ جانا چاہیے سارے عشق کوڑے ہے سارے عشق جھوٹے ہے عشق کی کوئی سچا ہے وہ آمینہ دلال لڑے جنہ کیتا ہا نا عشق اللہ تے اللہ دے رسول نال بیبیاں نال نہیں وہ آن مڑ جناب انہا پھر ایسے بے وقوف نے مڑ اپنے محبت دا اظہار سکوٹران دیا بتیاں تے کر دیں ان جی سپیشل ٹیپنگ کرا کے مخفف نا لکھ دیں جیڑے نا پہ ہوندہ نا بندہ ہوئے ہوندہ پہلا حرف صرف لکھ کے تے اظہار کر دینے تو فوٹو بنا کے مرسینڈ کر دینے ویک ترنا پیار کسے باں تے لکھ کے ہوندہ ہے ویک میں باں تے تیرا نا لکھوائی تے اینج کر کے لکھوا چھٹے ہونا مرن تاں یہ مرن تو بعد بھی نکل نہیں سکنا تیرا نا اینج کر کے رکھ چھٹے وہ میں آکھیا وہ نا تے واقعی اینج دا ٹور گیا بھی انہوں نکلنا کو نہیں تے ہوندہ کو نہیں پتا کس لئے نکل جائے یہ چار دیہڑے عشق ہوندہ ہے چار دیہڑے جنون ہوندہ ہے بیلیاں سیانے بڑھنا چاہیے بندیاں حضرت سلطان صلاح الدین ایوبی دے دور دی میں گل سناندہ پیا بات حسن والی نہیں مجھے رون والی ہے ہاں یہ بات رون والی ہے سلطان صلاح الدین ایوبی دا دور مبارک فتح در فتح اللہ پاک نے آپ نے نصیب کی دیا اسلام دا جھنڈا تھا تھا تے لہرا رہے ہیں بیت المقدس فتح ہو گئی مسلمانوں نے اللہ نے عروج عطا فرما دیتا عزیزان من عیسائیاں دا ایک سیاںا بندہ انہاں دے وڈیریاں دے متھے لگا جنگ ہوندی پئی سی ہو سکیا بھی تانوں کی لگدا ہے تسی مسلماناں نوں تلوار دے زور تے ختم کر سکو گے نہیں کیوں ہو سکیا کمزوریاں ہوندیاں نے چند بندیاں وچ جڑیاں انہاں وچ کوئی نہیں او اے وے بے نہ تے اے بیبیاں دھیان کردے نے سنو او کیڑے کامیاب لوگ سن تے جڑے بیبیاں دے چکر وچ پے انہاں کول پوچھیا تیرے کول ہے کی ایڈیاں کرما والیاں نے جے کسے بندے کول کچھ ہووے بھی نا مڑ ران نہیں دینیاں جے آ جان سارا کچھ جانو تو قربان تے لبنا کی آخر پھاک ککھ نہیں لبنا تے رانی جانو بھی کائی نہیں میں کہا دونہ محبت کرنا جے پیسہ لامندہ تے پیسہ بھی بدلے چلا عطا کرے گا اللہ عزتہ بھی عطا کرے گا اللہ شہرتہ بھی دے دا تے مول بھی پہ جائے گا اب بھائیا جو حضور نالیس کیتا ہوئے نا تے پاہمیں ترکھانا دا بال ہوئے سید جماعت علی شاہ پیرا نو چوم لیندے ہوندے نے ہزار مصطفیٰ چھ ویکتے سے حضور دی بارگاہ چھ جھکتے سے ویکتے سے وہ سا کیا بھی یہ ساری رات پڑھ دے جے قرآن مڑ تحجد انہا چھے ایک نماز ہے تحجد دیو بھی پڑھ دے ہے 5 ویلے دی نماز بھی پڑھ دے ہے تے قرآن بھی پڑھ دے ہے تے سویرے تلواراں لے کے تواڈے نال لڑ دے ہے انہاں نو تسی نہ ورا سکدے او سا کیا مڑ کی کریے او سا کیا بی بی دا چکر دیو ہاں انہاں نو عورتاں دے دیوانے بنا دیو کمزور ہو جان گے تے جویں دل کیتے ہوئے انہاں نے منڈ لویا حضرت جی غلط پاسے ٹر پے غلط راہ تے ٹر پے
اللہ تے یقین رکھ جیڑی تیری قسمت جو تے لب جاسی رب تے یقین کوئی نو جڑا بندہ پیسے مگر بجدا پے دا مطلب انہوں رب تے یقین کوئی نہیں جڑا رب پہاڑاں دے وچ پتھراں دے تھلے ران والے کیڑے تے رزق کپڑا چھڑدا ہے اے بندے آ تو تے او دا بندہ ہے تے تینوں خاص اپنی عبادت واسطے پیدا کیتا سو تینوں رب رزق نہیں دے گا گھر بیٹھے حلال طریقے دے نال تے جو تیری قسمت ہے اپنے رب تے یقین رکھ تینوں مل جائے گا حضور دا در چھڈی بیٹھے ہیں دنیا دی محبت دنیا دے عشقاں پیچھے کسے دنیا نال پیار کسے دنیا داراں نال پیار میاں محمد بخش فرماندے نے عاشق ہیں اس صورت دا قادی دانائی عاشق بن اس کاریگر دا جہیں شکل بنائی بھائی رب نال لا لو قسم خدا دی رب نال لو لا لو رب نال لو لا لو تہاڈی گل بن جائے جی تسی رب نال لو لاؤ صحیح ویکھے تہاڈی گل بندی ہے یا نہیں تے جے نہیں لگدی تے پھر اللہ والیاں کول بیٹھا کرو اوتھوں عشق الہی دی ہوا بھی ملے گی حضور دی محبت دا ترس بھی ملے گا اللہ والیاں کول بیٹھا کرو حضرت عمر بن خطاب دا دور مبارک یہ مڑاندے نے جی اسی مڑ جائز محبت پہ کرنے ہیں ہمیں محبت ہو جاندی ہے یہ کریے جی حضرت عمر فاروق دا دور مبارک ایک نوجوان لڑکی دا دیوانہ ہو گیا ان دے پیچھے پیچھے اس لڑکی آکھیا میری ایک شرط پوری کر تے میں تیری ہو جاواں گی اس آکھیا میں تیری خاطر ہر شرط منن نوں تیار ہاں دس اس آکھیا 40 دیہاڑے نمازاں عمر بن خطاب پیچھے پڑھ 41 دیہاڑے اس بوئے کے کھلو کے میں تیرا انتظار کر دی پئی ہوش اس آکھیا تے اوکھا کام ہی کوئی نہیں یہ دے بھاج کے بڑے نمازی بن دے میں نہ پکے ٹکے نمازی بن جاندے چھوراں دے پیپر آ جان نا شاہ جی 5 ویلے دے نمازی اللہ پاس کر چھڑ یا پیپر مکے رزلٹ آیا وہ چور مسجد تے دس ہی کدی نہیں موڑ اگلے سیزن تے صحیح موڑ جلے پیپر ہوندے نے موڑ بڑھ جاندے نے مسجد تے یعنی رب نو مطلب نال منیا ہے جلے لوڑ پئی اولے جھک گیا میں کیا کدی بغیر لوڑ تو جھکدا ہوندی نا کسے شے دی تھوڑ ہونی نہیں ہماری بے وفائی پر بھی وہ اتنا پیار کرتے ہیں یار سوچو اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتے وہ نمازاں پڑھنی شروع کر دی تھیں 40 دیہاڑے حضرت ٹیک کے نمازاں پڑھیں 41 دیہاڑے وعدے دے مطابق وہ لڑکی کھڑی آئی پر چور گزریا نا نوجوان تھے انہیں نگاہاں نیویاں کی تھیں نظرہ نیویاں کر کے جدو کوڑو لنگ ہے نا تے اس آواز مار کے آکھیا 40 دیہاڑے نمازاں میری خاطر پڑھیاں نہیں تے جے آج میں تیرا انتظار کر دی پئی تے میرے ہلو ویندا بھی نے انہیں آکھیا جدوں دا عمر پیچھے نمازاں پڑھیاں نے نا تیرے ہلو دل ہٹا کے انہیں آمینہ دے لال اللہ چھڑیا ہے ان دل مدینے والے نال لگ گئے میاں صاحب فرماندے نے جس دل اندر عشق سمانا انہیں نہیں مڑ جانا سونیاں باویں سونے ملن ہزاراں اسا نہیں یار وٹانا محبت کر آمینہ دے لال نال یار چھڑ پراں کیڑے رولے نہ پیا ہوئے واللہ العظیم تسی بڑا بھی کرو تے جن دے پیچھے تسی پہ مردے ہو تہاڈی حق زوجیت چاہ جاسی نکاح کر لو دے تہاڈے مرن دی دیر اس قسم نما نہیں کر لینا انج ہے کہ نہیں اجازت شرع لوں کر سکتی ہے وہ نکاح آگاں کر سکتی ہے اس کسی اور دا ہو جانا ہے تے جن نے تیرا رانا ہی نہیں ان دے پیچھے کیوں برباد کرنا اپنے آپ نو حضور دا بن جانا تیرا مولنا پیا تو مڑا عزیزان من قربان جوالا ما خادم حسین رضوی صاحب ایک شیر پڑھ دے ہوندے ہے تے امت نو جھنجوڑ دے آئے امت نو جگان واسطے پڑھ دے آئے تے آپ فرما دے تو آیا نہ درتے کیوں بد نصیبا تو آیا نہ درتے کیوں بد نصیبا ہزارہ رنگا
وچے رنگے دے محمد تو آیا نہ درتے کیوں بدل نصیبہ ہزارہ رنگا وچے رنگے دے محمد محمد قدر چھوڑ کر جانے والا ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے محمد قدر چھوڑ کر جانے والا ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے ہمیں کیا چلو تم خدا کو ہی مانو خدا اگر نہ مانا تو پھر کیا کرو گے ہمیں لا چلو تم خدا کو ہی مانو خدا اگر نہ مانا تو پھر کیا کرو گے عزیزان میں بھول وچ پہ گیا رب منانے تا سوکھا نہیں اللہ نے طریقہ دسیا ہے فرمایا بلو اللہ ان ظلموا انفسهم جاؤک او لوگو جدو اپنیاں جاناں تے ظلم کر لو میرے یار دے بوئے تے آ جایا اور کرے آجے کی اے نعرے مارے آجے تے دنیا دارانوں دسے آجے محمد محمد پکے دے گزر گئی ایویں ساری زندگی آکھیا جو دنیا دارانوں دسیا ہے تے بول بول کیا کیا محمد محمد صدا دے ولیے ایویں ساری زندگی لبھا دے ولیے محمد محمد صدا حضور نال عشق کیتا اویس پاک نے بندے جدو حضرت اویس دا پوچھ دیا تے بندے آندے او تے مجنوں ہے او تے کمڑا ہے انہوں تے ہوش نہیں دنیا دی تے حضرت ابو بکر حضرت عمر فاروق اور مولا علی سرکار جدو آیا ہے نا یمن تے گلیا میرے مصطفیٰ نے ایڈا لاجپال نبی کے دیر لبنا ہے حضور مدینے بے کے کمیز دے بٹن کھول دیا تے یمن المو کر لیں گے رسول اللہ ان کیوں کر دیو فرمایا دیر ایک ساڑا یار وسد ہے جدہ نا ویس ہے وہ ساڑی عشق دے اندر جدو ہوک کے بردہ ہے نا تو میں نے ادھر عشق الہی دے ٹھنڈی ہوا ہوندی زندگی ایک باری ماں کو اجازت لبی حضور واسطے کہا پترہ تینوں پتہ ہے نا میں فالج زدہ میں کوئی کام نہیں کر سکتی پتر جاتے صحیح پر دیر نہ لامی جو حضور مل پون تا ٹھیک نہ ملن تے رکی نہ واپس آ جائیں یہ گل کہیں کیتی ہے ماں نے آج چھوڑ ماں دی مان کے کو راضی نہیں ماں جنتو کا و نارو کا میرے مصطفیٰ فرمایا تیری جنت بھی نہیں تیری دوزخ بھی نہیں
انہاں نو راضی رکھو گے تو جنت لب جائے گی، انہاں نو ناراض کرو گے تو جہنم میں چلے جاؤ گے۔ ماں پیو تو ود کے سارے کام کرنے ہیں تو مڑا نے برکت نہیں لبی۔ اما نا خما آ سر آ سارا کچھ تیرے قدمہ تے جھکا چھٹیا، ماں جی میں توں راضی ہوں میں کر لے۔ ماں کس بارگاہ تو پیندی ہے جے لب جانی تے ٹھیک، نہ لبنی تے واپس آ جی۔ حضرت ویسے کرنی کے دروازے تے دستک دیتی، سیدہ عائشہ فرماندی نے کون ہے کہ میں ایک غلام کرن دے رہن والا۔ حضور کی نے فرمایا حضور تے گھر کوئی نہیں۔ عرض کیتی پھر سونے نہ کیا ہے تہاڈا ایک غلام یمن تو تانوں ملن آیا سی۔ اویس ٹر گیا، میرے کریم آقا آئے، حضور جویں گھر وڑے نے نا حضرت جدی مہک نال سارا جہان مہکیا۔ صحابہ فرماندے نے حضور نو لبھن اوکھا ہی کوئی نہ، سرکار جڑے پاسے جاندے سن خوشبوواں دے ہلے ہوندے پتہ لگ جاندا اس گلی حضور لنگے۔ حضور جدو اپنے گھر وڑے نے نا تے سرکار فرماندے نے عائشہ کوئی یمن تو آیا سی؟ نہیں سمجھے یار تسی چھاؤں گئے ہو منشا کے۔ حضور وڑے نے تے سرکار فرماندے نے عائشہ کوئی یمن تو آیا سی؟ کہتے یا رسول اللہ آیا سی پر تو انہوں کی میں پتہ فرمایا میں نے خوشبو آ رہی ہوتی، میں نو دی خوشبو آ رہی ہے۔ حضرت عائشہ صدیقہ فرماندی نے اتنا بے چین میں حضور نو آج تک نہ دیکھیا۔ سرکار بے چین ہو گئے، سرکار فوری باہر نکلے، صحابہ نے فرمایا یار لبو مدینے دیاں گلیاں چوں کدھر اویس نامی بندہ ملے تو انہوں بلا کے لونا انہوں آخنا تینوں حضور بلا رہے، لیکن تب تک مدینے دی حدود چوں اویس نکل چکے سن۔ مڑ ماں دی خدمت پتر میڑا ہے، اویس رو کے اندر اماں نہیں ملے تو ماں دعا دیتی تو فرمایا اویس ساری دنیا محمد اللہ تقدیر تو میری خدمت کیتی ہے، میں تیرے تے راضی ہاں، آمینہ دلال تیرے اللہ تکے گا۔ حضور فرمایا یا علی اور اے عمر اے میرا جبہ لے لو تے یمن جانا، ایک اویس نامی بندہ ہوئے دا انہوں نے میرا تحفہ دینا تے انہوں آکھنا میری امت واسطے دعا کرے، میری امت واسطے بھائی تھکے تے نہ ہو جائے گھنٹہ ہونے 5 منٹ رہ گئے نے جے آنکھوں تے بس کر چھڑنے۔ میں کہ بیلیاں نال گل پہ کردا بھی آج گھنٹے تے گل مکاسا، اکثر ٹائم اتے ہو جاندا ہے نا تے تواڈے نال بھی گل کر لینے میں گھنٹے تے گل مکا چھڑنے، ذرا تگڑے تے رہو نا۔ حضرت اویس کرنی نو جدوں حضور نے فرمایا نا کہ اے اویس نو جبہ دینا تے ساڈی امت واسطے دعا کرنا تے حضرت عمر اور مولا علی عرض کردے نے یا رسول اللہ یہ تے دسو جی اس نام دے کوئی اور بھی اویس ہون تے تواڈے والے اویس دی سیان کی ہے؟ تے میرے کریم نبی نے سیان دسی نہ اویس حضور برس دا نشان درہم دی مقدار ہوئے گا۔ بھائی صاحب جیڑا نبی اپنے غلام دے ہاتھ تے بنے ہوئے درہم دے نشان دی بھی نشانی رکھ دا ہے، جان دا ہے، وہ پورے امتینوں کی میں نہ جان دا ہو سی۔ حضور جان دے نے، میرے کریم نبی نے فرمایا اے صورتحال ہو سی فرمانے لب دے لباندے لوگ شان آکھن بھی وہ پاگل ہے، وہ اس طرح دا ہے، وہ اس طرح دا ہے، انہوں تو مل کے کی کرنا۔ فرمایا نہ گلان چھڑو تو انہوں کی پتہ ہے۔ آپ فرمانے جدو اسی قریب آئے نا تے اویس نو دوروں ہی خوشبو آگئے حضور دا جبہ آ رہا ہے، دوڑ کے آئے ساڑھے آن وہ تحفہ قبول کیتا تھا کہ حضور کی آتے سن میرے بارے، دل کردہ ہے نا بھئی یار گلان کیتیاں نے میرے بارے تے میں سنا وہ آدھا کیے میرے بارے۔ اویس حضور تیری آکھے بھی امت واسطے دعا کرو تو حضور فرماندے نے اویس دی دعا دے صدقے بنی کلب دیاں بکریاں دے واڑاں دے برابر اللہ میری گناہگار امت نو جنت عطا فرمائے گا۔ حضرت اویس کرنی فرماندے نے وہ یارو تسی تے یار نیڑے ہو کے تکیا دسو تے سی حضور ہائے کی میں نے؟ مولا علی جناب عمر نے فرمایا بھئی اسا بھی جان کیا کہ ابھی اویس تو ہی چاہتا سی۔ حضرت اویس حضور تکے کوئی نہ ہے،
تے آپ فرماندے نے حضرت اویس نے جدو حضور دا حلیہ ساڈے کے بیان کیتا نا تے آپ فرماندے نے اسی حیران رہ کے اسی تے کول ہو کے اتنا سونے نو نہیں نوٹس کیتا جنہ اویس جاندا ہے ایک ایک سونے دی ادا دسدا پیا حضور دے رخسار کیویں دے نے حضور دے لب ہائے مبارک کیویں دے نے حضور کیویں دے نے سارا کچھ اویس نے دسیا محبت ہونی چاہیے تو سونا دور بھی ہوئے تو نیڑے آ جاندے گل تے پیار دی ہے نا جے پیار ہوئے تے گل تے تاں بن دی ہے نا جے محبت ہی نہ ہوئے دھیان ہی نہ ہوئے اس پاسے تو پھر کیویں گل بنے گی عزیزان من کوئی بھی اوکھا ویڑا ہوئے مشکل آ جاوے منہ مدینے بھل کر لوی اے آمنہ دلال دی بارگاہ جنت عرض کری سونیا اوکھا ویڑا آ گیا مشکل گھڑی آ گئی اے آمنہ دلال تیری مدد کرن گئی گھبران دی لوڑ نہیں کلنا بھی اوکھا ویلا ہوئے حضور والمو کر کے فریاد کری تے دعا دے کے اے اکی سونیا اسی تے گناہگار سیاہکار بدکارا کسے کوئی بھی عمل پلے نہیں کوئی بھی عمل پلے کوئی نہیں سونیا پر دعا دے لیں تواڈی وجہ تو ساڑیاں گلاں بڑیاں ہوئیاں نے حضور تواڈی وجہ تو ساڈے تے رب نے کرم فرمایا ہے حضور گناہگارا تمی عذاب نازل نہیں ہوندا سونیا بدکارا تمی عذاب نازل نہیں ہوندا اللہ دی طرفوں پکڑ نہیں ہوندی تے اسی تے آئی کہنیا منہ مدینے ول کر کے تے سونیا کہنیا صدا وصدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا پڑھنا ہوندہ ہے بھائی پڑھنا ہوندہ ہے تو مڑ کوئی زبان خاموش نہ رہے محبت تے ذوق نال پڑھنا ہے نہیں تو بس چکر نہیں گھنٹہ تے پورا ہو گیا جے سننا ہے تو مڑ رال کے پڑھنا آمنہ دلال سونا تو اڈی وجہ تو ساڑھے تے کرم ہویا تے مہربانیاں ہوئیاں نہیں اللہ قرآن میں فرماتا ہے اللہ دا قرآن سنی تے اللہ فرماتا ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا میں اللہ تے عذاب کیویں نازل کرا سونیا تسی انہاں وچ وسدے ہو وچ وسدے نے اللہ دا قرآن دوسری جگہ فرماتا ہے اللہ فرماتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم فرما لوگو میرا نبی توڑیاں جانا تو ہی نیڑے وسدا ہے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے گزارا یا رسول اللہ سوڑے کسے لومبان دولتے کسے نو
सालो सिर्फ तेरा सहारा या साहबी रसूल हुजूर दी बारगाह दे अंदर अर्ज़ कीती सोहणिया ए ते दसो क़यामत कदों कायम होएगी मेरे करीम नबी फरमांदे ने ऐ सहाबी ए ते दस क़यामत वास्ते तैयारी की कीती आ सहाबी ने आख्या सोहणिया नमाज़ां बड़ियां पढ़ियां ने रोज़े बड़े रखे ने ओ सहाबा है बेनमाजी ने नमाजी है नमाज़ां पढ़दे है रोज़े भी रखदे है ते नमाज़ आम इमाम पिछे नहीं नबियां दे ताजदार सुल्तानुल अंबिया इमामुल अंबिया जनाब मुहम्मद मुस्तफा पिछे नमाज़ां पढ़दे है ये नहीं आख्या कमली वाले नमाज़ां बड़ियां पढ़ियां ने तहज्जुद गुजार बड़े सोहणिया रोज़े बड़े रखे ने नहीं आख्या अर्ज़ कीती सोहणिया होर ते तैयारी कोई नहीं पर नी तैयारी जरूर कीती है कमली वाले तुहाडे नाल प्यार करने सोहणिया होर ते तैयारी कोई नहीं पर ये तैयारी जरूर है तुहाडे नाल प्यार करदे तुहाडे नाल है ते मेरे नबी भी नहीं आख्या नमाज़ां दे नाल क्यों नहीं लिया इबादतां दा क्यों नहीं लिया हुजूर फरमाया मुड़ जिंदे नाल प्यार करना है ना क़यामत वाले दिहाड़े ओदे नाल ही होसी इस वास्ते तुसीं भी अपनी मुहब्बतां दे मरकज़ बदल के मदीने वाले नाल ला क्योंकि जेड़ा जिहदे नाल प्यार करदा होएगा क़यामत वाले दिहाड़े ओदे नाल होएगा ते जिन्ना हुजूर नाल प्यार कर लिया जिन्ना हुजूर नाल मुहब्बत कर ली मुड़ हुजूर नाल होसन के ना अजीज़ां ने मन यही अर्ज़ करदे पए सोहणिया इबादतां ते मान कोई नहीं ना कोई बड़ियां नमाज़ां ते माने ना कोई अमलां ते माने एक मान जरूर सोहणिया ओ ए माने तुसीं साडे नबी हो असीं तुहाडे उम्मती हो तुसीं लजपालो साडे ते निगाह रखिया जे ते कहंदे पिया किसे लोमा दौलत ते किसे सालो सिर्फ तेरा सहारा या रसूल सोहणिया किसे नू मान दौलत ते किसे नू है इबादत ते सानू ते सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह कमली वालिया सोने सानू तेरा सहारा है ते भाईया मुड़ साईं लजपाल एडे लजपाल ने क़यामत दा दिहाड़ा होसी मेरे मुस्तफा दा सर सजदे च होसी ते इको दुआ होसी मौला मेरी उम्मत मौला मेरी उम्मत मौला मेरी उम्मत ते जिन्नी देर अपने आखिरी उम्मती तक हुजूर जन्नत च लेके नहीं जाणगे ना हुजूर उन्नी देर जन्नत नहीं जाणगे एडे करीम एडे शफीक ते एडे लजपाल ते मेहरबान नबी ओ जवानो तुहानू ते मैनू अल्लाह ने अता कीते ने छड़ दिओ यारियां ए झूठियां यारियां इन्हां नू छोड़ दिओ बूटा गुजराती लिखदा जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे अज उन्हां भी बाजियां हारियां नहीं
تے جڑے ترس دے ہے دید تیری نو دنے راتی اج انہاں بھی باریاں ماریاں نہیں جڑے آندے ہیں نا تینوں ویکھیے نا تے ساڈا دن نہیں لنگدا ساڈا دن نہیں ڈھلدا تینوں ویکھیے نا ساڈا گزارا نہیں ہوندا تیرے نال رل کے روٹی نہ کھاویے ساڈی روٹی نہیں لنگدی حضرت انہاں دے گزارے بھی ہوندے نے انہاں دیاں روٹیاں بھی لنگدیاں نے انہاں دے نظام بھی چلدے نے جڑے ترس دے ہے دید تیری نو دنے راتی اج انہاں بھی باریاں ماریاں نہیں تے جدو چمن اندر خزاں نے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نہیں محمد بوٹیا جھوٹے جگ سارا قبلی والے دیاں سچیاں یاریاں پھر نصیر الدین نصیر لکھیا تے آپ نے فرمایا یاراں دی گل چھیڑنا یارا تے اج دے یار لٹیرے ہو چنگے ویلے پچھے پچھے تے ماڑے وقت اگیرے ہو ہر ویلے اڈن تیاری رکھ دے وانگ پنچھی بنیرے ہو تے جانی یار نہیں لب دے نصیر نانی یار بتھیرے ہو حضرت اے ساریاں دنیا دیاں جھوٹیاں نے محبتاں ناصر شاہ جی فرماندے نے حضور نال محبت کر لو نا تے پھر پتہ ہوئے گا کہ رحمت کی سکون بخش پناہوں میں رہیں گے سرکار دو عالم کی نکاحوں میں رہیں گے اور تڑپیں گے تو آغوش میں لے لیں گے وہ ناصر کچھ دیر تو سرکار کی باہوں میں رہیں گے کچھ دیر تو سرکار کی باہوں میں رہیں گے حضرت جی اوکھا ویڑا آوے تے یار چھڑ جاندے نے نس جاندے نے لیکن حضور نال یاری لائی ہوئی تھے اوکھے تو اوکھا ویڑا بھی ہویا تے سائیں سینے لا لین گے قبر تو اگاں تے اوکھا ویڑا کو نہیں اندھیری قبر ماں چھڑ جانا ہے پیو چھڑ جانا ہے ویراں چھڑ جانا ہے بیلیاں چھڑ جانا ہے مٹی پا کے تے واپس آ جانا ہے جدوں اندھیری قبر وچ کلا بندہ ہونا ہے نا تے آمینہ دے لال اوتھے بھی آ جانا ہے فرشتیاں سوال کرنا دس ہے بندیا تیرا دین کی ہے دس ہے بندیا تیرا رب کون ہے دس ہے بندیا سجدی بارے تیرا کی خیال ہے جو سونے نال یاری پکی ہوئی تے حضور فرمان کے نہیں فرشتے انہوں چھڑو میرا غلام آیا بیٹھا ہے چھوڑ دیو اس میں میرا غلام آیا بیٹھا ہے حضرت چھڑ دیو دنیا دیا یاریاں لاؤ لیکن انج نہ لاؤ جی میں تسی لائی بیٹھے ہو حضور نال سچی یاری لاؤ حضور نال عشق حقیقی جڑا ہے نا ان دے وچوں کچھ حاصل ہونا ہے مجاز وچوں کچھ حاصل نہیں ہوندا حقیقت دی طرف لوٹو تہاڈی بڑی شان ہے تسی عام نہ ہو تہاڈا بڑا مقام ہے اقبال فرماندے نے دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی حضرات ذی وقار مومن ہو تسی تھوڑی بڑی شان ہے تھوڑا بڑا مقام ہے جاگ جاؤ اپنی محبتاں دا مرکز حضور دی ذات بنا دو اپنی ساری محبت تے اپنا سارا زور حضور دی ذات تے لا دیو تھوڑا مل پہ جائے گا جوانیاں دا بھی تھوڑی محبتاں دا بھی مل پہ جائے گا اللہ دی بارگاہ اس دعا ہے اللہ میری حاضری جو کچھ میں بیان پڑھیا نہیں ہن مڑ کام ٹھڈا ہو گیا بھائی آنکھو جی سبحان اللہ عزیزان من بات صرف اتنی ہے اسی بے وفا اسی بے وفا اسی نہیں جھکے جو جھک جاندے تے پتہ نہیں کی کو جلا بیان اقبال فرماندے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں او بھائیا جاگنا تھوڑا جا حضور نہ محبت کر آ دنیا لبدا پھرنا ہے حضور دا ہو جا لوح قلم بھی تیرے ہو جا تیری زبان چوں نکلے ہوئے لفظ نو اللہ تقدیر بھی لکھی ہوئی نا تے مٹا دے گا آتے صحیح حضور دے در تے جھکتے صحیح میرے مصطفیٰ دے در تے آپ فرماندے نے تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبا ہزارا رنگا وچے رنگیں دے محمد تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبا ہزارا رنگا وچے رنگیں دے محمد محمد قدر چھوڑ کر جانے والا ہوا
گزارا تو پھر کیا کرو گے ہمیں کیا چلو تم خدا کو ہی مانو خدا اگر نہ مانا تو پھر کیا کرو گے ہمیں کیا چلو تم خدا کو ہی مانو خدا اگر نہ ماننا تو پھر کیا کرو گے محمد قدر چھوڑ کر جانے والوں ہوا نہ گزارا تو پھر کیا کرو گے حضور دا دامن پھڑ لو رب نام ہی مندا پیا ہویا تے حضور منا لین گے ہاں حضور منا لین گے ایک ادا تے رب سارا کچھ وار چھڑدا محبوب دی تے اللہ فرماندا محبوب سونا ساری دنیا میری رضا چاہندی ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا محمد ہم علیہ